لیکن کسی بھی جاگیردار دے قبر دے اتے، کسی بھی مالدار دی قبر دے اتے، کسی بھی دنیا دار دی قبر دے اتے لوکی اتنے شوق نال حاضر نہیں ہوندے جویں اللہ دے ولی کول آوندے۔ سبحان اللہ۔ اللہ دے ولی دی بارگاہ دے اندر آوندے نے، کیوں؟ اس واسطے انہاں لوکاں نال اللہ رب العالمین نے وعدہ فرمایا ہویا ہے۔ کیڑا وعدہ ہے؟ اللہ رب العالمین فرماندا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ رب العالمین نے فرمایا لوگو یاد رکھنا جیڑا میرا بن جاندا ہے، اولیاء اللہ جیڑا اللہ دا ولی بن جائے، ولی دا معنی دوست ہوندا ہے، جیڑا اللہ دا دوست بن جائے، جیڑا اللہ دا قریبی بن جائے، جیڑا اللہ والا بن جائے، اللہ رب العالمین نے قرآن دے اندر اعلان فرمایا لا خوف علیہم، انہوں کسی قسم دا خوف کوئی نہیں، ولا ہم یحزنون، انہوں غم کوئی نہیں۔ اندازہ تے لانا یارا تیرا کی محلے والا کونسلر جانو تے بیلی بن جائے، وہ اندہ یار تو میرے کو لاگے پریشان ہون دی لوڑ نہیں۔ جدے پیچھے پولیس پئی ہوئے، جنہوں کوئی خطرہ ہوئے دشمن دا، او جدوں کسی اپنے سنگی کول پہنچ جاوے، جڑا بڑا مالدار بھی ہوئے، جڑا طاقتاں والا بھی ہوئے، وہ آندا یارا تو میرے کول آ گیا ہے، ہن تینوں پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ لہذا دنیا دارو جدوں اللہ دے ولی کول آ جاؤ، اللہ دے ولی دے قدماں دے اندر آ جاؤ، پریشان ہون دی لوڑ نہیں۔ کیوں؟ اس واسطے کہ جڑی رحمت اللہ رب العالمین اپنے ولی نو عطا فرماندا ہے، سانو گناہگاراں نو حصہ عطا فرما دیندا ہے۔ سبحان اللہ۔ کسی نے بڑی پیاری گل کیتی، کہندا ہے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، سبحان اللہ۔ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو، یہ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ سبحان اللہ۔ یہ جو اللہ والے ہیں ان کا جو ہو جاتا ہے وہ اللہ کا ہو جاتا ہے۔ اللہ اکبر۔ اور کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے ارشاد فرمایا المرء مع من احبا، دنیا دے اندر جڑا کسے نال پیار کردا ہوئے گا کل قیامت وچ بھی جدوں جنتی جنت دے اندر چلے جان گے، جہنمی جہنم دے اندر چلے جان گے، جڑا اللہ دے ولیاں نال پیار کرنے والا ہے، پنج تن پاک دے نال پیار کرنے والا ہے، اللہ رب العالمین جنت دے اندر بھی انہاں نو او دا سنگ عطا فرما دے۔ سبحان اللہ۔ اللہ رب العالمین جنت وچ بھی انہاں دے نال بھیج دے گا۔ کیوں؟ اس واسطے اللہ رب العالمین دے پیارے محبوب دانائے کل غیوب امام الانبیاء جناب محمد مصطفیٰ آپ نے ارشاد فرمایا ایک اللہ دا نیک بندہ جدوں جنت دے اندر جائے گا، وہ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر سوال کرے گا یا رب العالمین ایتھے مینوں میرے والدین نظر نہیں آ رہے، ایتھے مینوں میری اولاد نظر نہیں آ رہی، تے اے جڑے اللہ دے ولی نے انہاں دیاں اولاداں دو قسم دیاں ہوندیاں نے، ایک جسمانی اولاد ہوندی ہے، ایک جسمانی اولاد جویں میاں صاحب سجادہ نشین بن کے بیٹھے ہوئے نے، ایک روحانی اولاد ہے جنہاں نو انہاں نے کلمہ پڑھایا ہوندا ہے۔ سبحان اللہ۔ سامنے کرم دے نال وابستہ ہو جاندے نے، جڑا انہاں دے نوکر بن جاندے نے، جڑا انہاں دے غلام بن جاندے نے، جنت دے اندر اے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر عرض کرن گے یا رب العالمین سانو فلانا سنگی نظر نہیں آ رہا، سانو فلانا بیلی نظر نہیں آ رہا، اللہ رب العالمین دی طرف جواب ملے گا او دی عمل تھوڑے نے، او دی عمل گھٹ نے، او بندہ اللہ دی بارگاہ دے اندر عرض کرے گا یا رب العالمین تیرا قرآن دے اندر وعدہ پڑھیا سی کہ جا جنتی جنت میں جائے گا تے جنت دے اندر جا کے جو اللہ کو سوال کرے گا اللہ او دی دعا نو قبول فرما لے۔ سبحان اللہ۔ اللہ رب العالمین او دی دعا نو قبول فرما لے گا تے او اللہ دا نیک بندہ جدوں اللہ دی بارگاہ دے اندر ساڈے گناہگاراں دی شفاعت کرے گا، ساڈی سفارش کرے گا، اللہ رب العالمین اپنے نیک بندے دی سفارش نو قبول فرما کے اساں گناہگاراں دی بھی بخشش فرما۔ سبحان اللہ۔
وہ لوگ نے جنہاں ساری زندگی اپنی پراپرٹی نہیں بنائی، جنہاں نے پلاٹ کو نہیں خریدے، جنہاں نے محلات کو نہیں بنائے، جنہاں نے کوٹھیاں کو نہیں بنائیاں، جنہاں نے بنگلے کو نہیں بنائے، جنہاں نے اپنی اولاد دا فکر نہیں کیتا، اپنی قبر دا فکر کیتا ہے، اپنے حشر دا فکر کیتا ہے، اللہ دا خوف دل وچ بس آیا ہے، اللہ دے محبوب دی محبت نو دل دے اندر بس آیا ہے۔ لوگاں دا عقیدہ کی ہوندا ہے کہ اے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاں لکھ لکھ چشمے تے میں ایک کھولا ایک کجاں سبحان اللہ ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں ہور کدے ول جان